بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم صل علی سیدنا محمد و آلہ و عترتہ بعدد کل معلوم لک۔ استغفر اللہ الذی لا الہ الا ہو الحی القیوم، اتوب الیہ، یا حی یا قیوم۔ تہاڈا بھرا جاوید اقبال چٹھہ پنجابی سانجھاں توں۔ خاص جیہی انگیٹھی سانوں لبھی، بڑے اپنے منڈیاں وچ بہہ کے بڑا ہی ماحول انجوائے کر رہے آں۔ رات the time ہے تے بندہ اپنے گھر ہی بیٹھا، اپنے ڈیرے تے بیٹھا سوہنا لگدا۔ بالکل۔ اسی اک نا خواہ مخواہ پٹھے سدھے کماں چ پئے آں، بے لذتے گناہ کھٹنے آں۔ بے لذتے گناہ سمجھدے ہو؟ بے لذتا گناہ ہوندا ہے ملک صاحب، شہید پتر، گل ایہہ ہوندی ہے، بے لذتا گناہ اوہنوں کہندے آ کہ بیٹھیاں کسے دے خلاف گل کری جانی، چغلی ماری جانی، غیبت کری جانی، حسد کری جانا، کینہ کری جانا، اپنا اوہنوں ویکھ کے جرنا نہیں، کہنا بھئی اوہ کردا پھردا، ایہنوں کہندے بے لذتا گناہ۔ اپنے آپ نوں وڈا شو کرنا، اگلے نوں نکا شو کرن دی کوشش کرنی، اپنی تعریف کری جانی، اگلے دی نفی کری جانی، ایہنوں کہندے بے لذتا گناہ، جیہدا کوئی لذت نہیں، بے لذتا گناہ۔ تے لذت دا گناہ ہوندا، اوہ وی گناہ ہی آ۔ لذت دا گناہ ہوندا بھئی چوری کر کے پیسے اکٹھے کر لئے، ٹھگی مار لئی، پیسے آ گئے، دل نوں سکون ہو گیا، پٹھے سدھے کم کر لئے۔ ہاں جی، گڈی چوری کر کے لے گیا، لیلا بھارو چوری کر کے لے گیا، پیسے آئے کول، اوہدے لذت آؤندی ہے بھئی پیسے آ گئے نیں کول، لالچ ہو گیا، ٹھگی مار کے خوش ہویا، کسے نال فراڈ کر لیا، جھوٹ ماریا اوہنے، تے جھوٹ مار کے کوئی ٹھگی مار کے لے گیا، کسے نال کوئی کار لے گیا، کوئی موٹر سائیکل لے گیا، کوئی لے گیا، ایہنوں کہندے آ لذت والا گناہ۔ ہوندا ایہہ وی گناہ۔ گناہ، بالکل۔ چلو ایہہ چ لذت ہیگی ہے تاں گناہ ہی آ، پھٹے کرو، گناہ گناہ ہی ہوندا ہے۔ لیکن ایہدے چ کوئی لالچ، چلو کوئی چار پیسے آ جی، فیر رشوت لے لیندے بندے، اوہنوں کہندے لذت والا گناہ، اپنی حوس پوری کر لئی۔ اوہنوں کہ چلو پیسے لے کے اپنا کم کر لیا، لیکن ایہہ نہیں پتا حرام دی روزی اپنے بچیاں دے پیٹ وچ پا رہیا۔ اسے طرح ہی۔ تے میں اپنے دوستاں ساریاں نوں جیہڑا مینوں ویہندا ہے، تہاڈا میں بھرا ہی آں، کسے دا وڈا واں، کسے دا میں چھوٹا ہاں، سانوں وی کوئی تھوڑی جیہی گل دس دیا کرو کمنٹس وچ۔ ساڈے چ کمی بیشی ہووے، ساڈی نفی کریا کرو۔ اسی گناہگار جیہے انسان آں، جو گل ساڈے غلط نکل آؤندی ہے تے اسی معافی منگنے آں، معذرت چاہنے آں۔ ایہہ میرے بچے نیں، میری ٹیم ہے پوری، جیہڑی ساڈی پنجابی سانجھاں کم کردی ہے۔ شغل میلہ اپنا کر لئی دا ہے، اپنے گھر بہہ رہی دا آرام نال، بھکھے بہہ رہیے، رجے بہہ رہیے، کسے دے بوہے تے نہیں جائی دا، اپنا ڈیرا بکھا کے رکھی دا ہے۔ آ ویکھو نا، چس آ رہی ہے، گل ہی کرنی ہے نا۔ تہاڈے نال سارے لوکاں نال گل کردے پئے، جد میرے بھرا سندے پئے نیں، گل سندے پئے نیں، پوری دنیا سندی پئی ہے۔ اس طرح گل کوئی سنا لے، کوئی چنگی گل سنا لیا کرو، گل ہی کرنی، چنگی کر لئی۔ سمجھ آ گئی نا؟ تے گل پتر کوئی وی ہووے نا، تسی جھوٹ مارو گے نا اک، اوہنوں چھپاؤن واسطے 100 جھوٹ مارو گے، 100 جھوٹ ہی رہنا۔ جھوٹ ہی رہنا۔ جھوٹ میں جو بھی پڑھے جانا ہے۔ اس واسطے تھوڑی گل کریا کرو، خاموش ہو جایا کرو۔ جے کوئی کسے تے غصہ وی آ جاندا ہے، کوئی تہانوں گل نہیں وی آؤندی نا، تے بھیڑی گل کرن چپ چنگی ہے۔ چپ ہی کر۔ محفل دے وچ جدوں بہیے نا، ہاں جی، اودوں کوشش کری دی ہے کہ اگلا گل جیہڑا کوئی کر رہیا سیانا بندہ، سنی دی گل۔ صحیح۔ اوہدی گل ٹوکی دی نہیں، گل اوہدی سنی دی آ۔ جے کوئی چھوٹا بچہ وی تہانوں گل چنگی کردا تے اوتھے وی قیاس کری دا، اپنا اوتے غور کری دا بھئی یار ایہہ گل ہیگی ہے۔ نہ ماڑا، نہ تگڑا، نہ چودھری، نہ ملک، نہ ارائیں، نہ جٹ، نہ جام صاحب، نہ کوئی مطلب ہور کسے قوم دا چنگی ماڑی دا۔ جیہدی گل چنگی ہے، جیہدا وقار چنگا ہے، بندہ اوہی ہے۔ بالکل۔ بھاویں خاندان کڈا وی نواب ہووے، کروڑاں روپے پتی بندہ ہووے، بندہ کھچاں ماردا ہووے نا، تے اوہنوں کوئی بندہ چنگا نہیں کہن لگا بھئی اوہ چودھری ہیگا، اوہ توں بندے کنی کتراؤندے ہوندے ہمیشہ ہی۔ اسے طرح۔ ماڑے گھر دا بندہ، ٹٹے بوہے ہون گے، کچیاں کندھاں ہون گیاں، بھکھا بھکا کے رکھ لوے، آئے کوئی چاہ پانی پچھ لے، نہ پیا سکدا، پچھے ضرور، صلاح مارے، دل رکھے۔ لیکن اس بندے دا میں ویکھیا ڈیرا بھریا رہندا، گھر بھریا رہندا۔ اللہ تعالیٰ اوہدے رزق اضافہ وی کردا ہے۔ تے جیہدے کول بندے آؤندے نیں، مہمان آؤندے نیں، اک رب دی رحمت بن کے آؤندے نیں، اوہ رزق اپنے نال لے کے آؤندے نیں۔ تے جیہڑے گھر دے وچ کوئی وادھے گھاٹے بلاواں شلاواں ہوندیاں، اوہ نال لے آؤندے نیں۔ میں ریکویسٹ کراں سارے دوستاں کول، بے لذتا گناہ تے لذت والا گناہ جیہڑا نا، فرق ایہناں ضرور ہے کہ ہے دوویں گناہ ہی۔ تے بے لذتا گناہ تے کھٹے بالکل نہ کرو۔ سمجھ آ گئی نا؟ لذت جے چ ہووے، میں گناہ دی مت نہیں آہندا کرو، لیکن چلو اوہ چ مزہ تے ہے نا، چلو کوئی پیسے آ گئے، سمجھ آئی، کار چنگی مار لئی۔ لیکن جیہڑا بے لذتا گناہ ہے تے بیٹھے آ چغلی ماری جی، سڑی بھجی جانا بھئی اوہدے کول پیسے آ گئے، اوہدے کول کار آ گئی ہے، اوہدے کول موٹر سائیکل آ گیا، میرے توں تگڑا ہو گیا، کوٹھی پا لئی جناب، اوہ چودھری بن گیا، جو چٹے کپڑے پاؤن لگ پیا۔ ایہناں چیزاں توں پرہیز کرو۔ ایہہ میں سارے بچیاں نوں ایہو گل سمجھاواں گا۔ گل مت دی کری دی آ۔ بالکل۔ گل سنی دا، سمجھی دا، چتھی دا گل۔ گل چتھ کے کری دی آ، گل سوچ کے کری دی آ، گل کر کے نہیں سوچی دا۔ گل کر دی فیر پہرا دئی دا اس گل دے اتے۔ گل یار چنگے رکھی دے، ماڑے نہیں رکھی دے۔ سمجھ آ گئی نا؟ تے اپنا بادشاہ نے کہیا نا، پتر جمدے رکھیے وچ قبضے، دھی بھین نوں لال لڈاویے نا۔ بھائی سوئی جو باپ دی پشت وچوں، ایویں بھائی کسے نوں بناویے نا۔ ہاں جی، ہاں۔ سمجھ آئی نا گل دی؟ تے جیہنوں اک واری منہوں یار کہیے، گلہ اوہدا کدی گزاریے نا۔ سمجھ آئی نا گل دی؟ تے اچھے دوست بناؤ، اچھے یار بناؤ۔ ماڑا غریب آدمی یار بناؤ گے، وفا وی کرے گا۔ بالکل۔ تگڑے بندے نوں جا کے تے تہہ سیوا وی کرو گے، جدوں کمی بیشی رہ گئی تے تہاڈی اوہنے اک تلی اتے اک کر چھڈنی۔ ایویں۔ سوواں گل دسے گا جا کے۔ غریب آدمی، اوہدی تہہ سیوا کرو گے، چاہ پانی پچھو گے تے جا کے سو کے تعریف وی کرے گا تہاڈی۔ چودھری صاحب نے میری نیاز دی بڑی خدمت کیتی، مینوں اٹھ کے ملیا، پیار کیتا، محبت کیتی۔ اس واسطے سارے دوست ساڈی جیہڑی گلاں سندے نیں پنجابی سانجھاں دیاں نال، پنجابی سانجھ سارے نال ہی، قوم کسے دا وی تعلق رکھدا ہووے بندہ، تے اوہ ساڈے بھرا نیں سارے۔ ایہہ نہیں کہ پنجابی آ، کوئی سرائیکی آ، کوئی اپنا سندھی آ، کوئی بلوچی آ، کوئی وی آ، سارے بھرا ہیں سارے۔ لیکن ہر کوئی اپنی زبان نال پیار کردا اے۔ میں پنجابی نال کرنا، پنجابی آں۔ اوہ سرائیکی نیں، اوہ سرائیکی نال کردے نیں، سندھی سندھی نال کردے نیں۔ جدوں پٹھان بیٹھے ہون، اوہ آپس چ، تے اوہ آپس چ کدی پنجابی نہیں ساڈے نال بولن گے، اوہ آپس چ بولن گے، پشتو بولن گے۔ اس طرح سندھی بولن گے، اس طرح سرائیکی بولن گے۔ ساڈے سارے بھرا نیں۔ سانوں اوہناں لوکاں نال پیار اے جیہڑے اپنی زبان نال پیار کردے نیں، جیہڑے اپنی قوم نال پیار کردے، جیہڑے اپنے نال پیار کردے نیں۔ جس طرح کہندے نا، اول خویش بعد درویش، سمجھ آ گئی، پہلے اپنے تے فیر پرائے۔ میں ایہدے نال اجازت چاہواں گا۔ اللہ۔